ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، او کسے آکھیا بھئی نہ سدی نہ بلائی، میں لاڑے دی تائی۔ آ پنڈ ہووے یا شہر ہووے، ہن فرق کونی رہ گیا۔ بھئی خوشی غمی تے نا کوئی سدے بلایاں، کوئی خوشی ہووے تے اوہندے تے کوئی سدے نہ سدے بندے ٹر پوندے نیں۔ جے کوئی مرن والا مر گیا تے او پچھلے جیہڑے ہن، او مرن والا تاں مر گیا تے پچھلے روٹیاں دے دے کے تے او تھاں تے مر جاندے نیں۔ تے جے کسے کوئی خوشی کیتی ہے، کوئی شادی ویاہ ہے، تے او ماں پیو کیویں جہیز دیندا ہے تے کیویں ہٹ کے مڑ روٹی ٹکر دا کردا ہے۔ تے کئیاں نوں تاں او گھل گھل کے بندہ او سددا ہے، تے کئیاں نوں بلاندا ہی کونی، سددا ہی کونی۔ تے او وی کئی ایہو جیہے بندے نیں جنہاں چٹا سوٹ سوا کے رکھیا ہوندا ہے، تے او مڑ ٹائم دے اُتے جا کے تے چنگی روٹی کھاندے نیں اوتھے جا کے۔ تے مڑ کھانا اینا تھالیاں چ اینا اینا پا لینا ہے، بھئی جیہڑا کھانا ہے او کھا لینا تے باقی وچ ودھیا رہنا ہے، جیہڑا بڑا وڈا گناہ ہے۔ بندہ سی تے او پنڈ اچ نا اوہندے کوئی پنج ست بیلی آن، تے او جیبوں تاں خرچ کردا کونی آ، او جس لے جانا نا تے انہاں دے پلے ہی اس جا کھانا مفتی۔ پنڈ والے وی اوہندے توں بڑے تنگ آن۔ او اک دن اوہندے او چار پنج بیلی سجن اک جگہ تے بہہ کے نا تے وڈی ساری پرات لے کے زردے دی بھری ہوئی تے او کھاون پئے۔ تے ویکھیا تے دوروں او وی آوندا پیا۔ انہاں آکھیا لے بھئی آوندا پیا، اج اینوں آپاں نا کوئی ایہو جیہی گل کرنی ہے بھئی ایہہ کھاوے ہی نہ کائی شے۔ چلو، او اتنے نوں کوئی دو قدم نیڑے آ گیا، دو قدم رہندے آن تے انہیں پچھیا بھئی کی کھاندے پئے نیں؟ انہاں آکھیا بھئی اسی مورا کھاندے پئے آں۔ اس اگاں قدم اٹھا کے نا تے انہیں چنگی لپ بھر کے زردے دی تے منہ وچ سٹی۔ اس آکھیا بھئی تہاڈے توں بغیر جی کے میں کی لینا دنیا توں؟